اللہ کریم نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا اِنَّا أَرَدْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يحملنها وشفقن منها وحملها الإنسان جدو اس امانت الہیہ دا بوجھ اٹھان تو ارک نے انکار کر دیتا ہو حضرت آدم علیہ السلام دی روح پکار گیا دی ہے یا اللہ امانت دا بوجھ میں اٹھا لواں گا بعض مفسرین فرماندے نے امانت دا بوجھ کوئی بھی عبادت ہو سکتی ہے لیکن حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ آپ تفسیر مدری شریف دے اندر فرماندے نے آپ فرماندے نے جڑا بوجھ عشق والا بوجھ اور کوئی بوجھ نہیں اے جدو انسان نے چکے عشق والا بوجھ چکے آؤ اللہ فرمایا انسان تو عشق دا بوجھ چک لمیں گا عرض کی تھی یا اللہ چک لماں گا فرمایا جنت چھڑنی پوے گی عرض کی تھی یا اللہ چھڑ لماں گا فرمایا زمین دے جانا پوے گا عرض کی تھی یا اللہ ٹر جاواں گا فرمایا جدائی سہنی پوے گی عرض کی تھی یا اللہ سہ لماں گا فرمایا 350 سال سجدے وچ رونا پوے گا عرض کی تھی یا اللہ رو لواں گا فرمایا یعقوب بن کے پتر دی جدائی وچ رونا پوے گا عرض کی تھی یا اللہ رو لواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازاراں وچ وکنا پوے گا عرض کی تھی یا اللہ وک جاواں گا فرمایا سولی چڑھنا پوے گا عرض کی تھی یا اللہ چڑھ جاواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کی تھی یا اللہ بن جاواں گا فرمایا راتوں اٹھ اٹھ کے سجدے وچ رونا پوے گا عرض کی تھی یا اللہ رو لواں گا سجدے بھی کر لواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا جانا پوے گا عرض کی تھی یا اللہ ٹر جاواں گا فرمایا نکی جی سکینہ روندی وکھنی پوے گی عرض کی تھی یا اللہ دیکھ لواں گا فرمایا بندیا جو تو میرے عشق وچ اس عشق دا بوجھ چکی لے آئے میں تینوں فرشتیاں کو لو سجدے نہ کراواں مینوں بھی رب کون آکھے بندے آجے تو عشق دا بوجھ چکی لے آئے جے میں تینوں فرشتیاں کو لو سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے گا فرمایا میں تینوں فرشتیاں کو لو سجدے کراواں گا حضرات ایک ایسا عشق ہے یہ ایسا عشق ہے کہ منصور ورگے سولی بھی چڑھ جان تے پیت پھر بھی نہیں کھول گا یہ ایسا عشق ہے کہ کربلا دے ٹپے تے حسین سر نیدے دی نوک تے چڑھ گیا تے پھر بھی عشق ٹوٹیا نہیں چڑھ کے تے پھر بھی اللہ دا قرآن پہ پڑھتا ہے میرا دل کرتا ہے کہ میں عارفان دے سلطان دے گلو ایدہ ترجمہ کرا کے لے آواں اچھی بولو سبحان اللہ اور اونچی بولو سبحان اللہ عارفان دے سلطان سلطان العارفین رحمت اللہ علیہ آپ فرماندے نے عشق حقیقی سو یو جاننے جنہ قتل مشوق دے منے عشق نہ چھوڑن مکھے نہ موڑن پاویں سہ تلواراں کنے ہو چتول ویکھن جس راز مہیدہ ہوتے جاؤ سنیوں سے بنے ہو سچا عشق حسین علی دا میرا کامل باہو سر دے
دیوے پر راز نہ بنے ہو سچا عشق حسین علی دا کامل باہو سر دیوے پر راز نہ بنے ہو سر تے دے دیتا ہے پر راز نہیں بنیا فرمایا بندیا عشق کر بیٹھے ہیں فرمایا بندیا تو عشق دا بوجھ اٹھا بیٹھے ہیں اور نادانہ عشق کر بیٹھے ہیں پھر ایسا عشق کیتا امام علی مقام امام حسین انج کر کے سینے دے ہوتے آپ دے شمر بیٹھے آپ نے فرمایا کون ہے کہنے لگا جی میں شمر ہاں فرمایا ٹائم کی ہے کہنے لگا جی جمعہ دی نماز دا ٹائم ہے فرمایا اتر جا میرے پاک سینے تو میں نو اپنی رب دی بارگاہ وچ سجدہ کر لین دے آخری اور آپ نے فرمایا اپنے اس سینے تو ذرا کپڑا ہٹا نا شمر جدو شمر نے کپڑا ہٹایا تے امام علی مقام مسکرا پہ جدو مسکرائے تے شمر کہنے لگا حسین سینیا دے تیرا سینہ چھلنی ہو گیا ہے تیران دے نال پورا تیرا جسم چور چور ہو گیا ہے حسین بڑے تینو تلواراں تے نیزے تے تیر وجے تے پالے وجے تے حسین تو پھر بھی ڈگ مگایا نہیں پھر بھی مسکرائی جانا ہے مسکرانا کیوں ہے وجہ کیے میرے حسین نے فرمایا میں نو نانے دا فرمان یاد آگیا ہے میرے نانے نے فرمایا سی کہ میں ون نہ پیاں فرمایا ایک کتا میری اہل بیت دے فرمایا تکلیف دے رہے ہیں فرمایا ایک کتا میری اہل بیت فرمایا انہاں نو نقصان پہنچان تے لگے ہے فرمایا انہاں دے اندر منہ مار رہے ہیں فرمایا میں نو آج او ویلا یاد آیا ہے جڑا میرے نانے نے پہلے فرمایا سی نا فرمایا تینوں برس دی نشانی ہے اور فرمایا تیریاں دو نشانیاں نے جڑیاں میریاں نشانیاں میرے نانے نے پہلے دسیاں سن نا فرمایا وہ نشانیاں آج پوریاں ہو گئیاں نے فرمایا واقعی تو اہل بیت نو نقصان پہنچان لگیں حضرات پھر امام علی مقام سجدے دے اندر گئے ایسا سجدہ کیتا کہ ظلم دا خنجر چلیا امام علی مقام امام حسین دا سر انور تن نالو جدا ہو گیا میرے امام علی مقام نے اس جگہ دے سجدہ کیتا ہے جتھے تیران دا می پیا تلواران دے سائے نے میرے امام علی مقام نے اس جگہ دے سجدہ کیتا ہے تیروں پہ مسلح پہ وہ سجدہ شکرانہ تیروں کے مسلح پہ وہ سجدہ شکرانہ تیروں کے مسلح پہ وہ سجدہ شکرانہ شبیر نے بتلایا اسلام میں بھی مر جانا میرے امام علی مقام اس جگہ دے سجدہ کیتا ہے جتھے تیران دا می پہ آئے تلواران دے سائے دے تھلے میرے امام نے سجدہ کیتا امام علی مقام دا جدو سارے انور تن نالو جدا ہو گیا ان خیمیاں نو یگاں پیاں لگ دیاں نے اہل بیت دیاں یا عورتاں مستورات با پردہ ہو کے ایک خیمے وچوں نکلیاں اگلے خیمے وچ چلیاں گئیاں ادھروں نکلیاں تے اگلے خیمے وچ چلیاں گئیاں لوگو حوصلہ کوئی نہیں میں کیڑا حوصلہ سنا ماں بس انی گل کر سکنا کہ حسین صبر دا کو حمالیہ بن کے قوم دے سامنے آیا ہے سانی زارہ دی سیرت نظر دوڑاؤ گے آپ بھی ایسی صبر دی کو حمالیہ بن کے سامنے آئیاں نے فرمایا ویراؤ جتھے لوگی تیرے صبر دیاں گلہ کرنگے اوتے فاطمہ دی تی دے صبر دیاں بھی گلہ کرنے جتھے فرمایا ویرا تیرے صبر دیاں گلہ ہونگیاں نا اوتے فاطمہ دی تی دے صبر دیاں بھی لوگی گلہ کرنگے حضرات پھر ویلا گزردہ گیا عصر دی نماز پڑھی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ پنکھا بند کر دو عصر دی نماز پڑھی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ
اور ایک گل یاد رکھے آجے، حضرت ثانیہ زہرہ سیدہ زینب رضی اللہ تعالی عنہ اور دوسرے امام زین العابدین، اے دونوں میدان کربلا دے اینی شاہد گواہ نے جنہاں نے سارا معاملہ دسیا۔ حضرت امام زین العابدین فرماندے نے کہ اسی مدینہ شریف تو نکلے تے مکہ شریف چلے گئے، مکہ شریف تو نکلے تے میدان کربلا دے وچ چلے گئے۔ 3 محرم نو ساڑھے خیمے لگے، 7 محرم تے ساڑھے تے پانی بند ہویا تے 10 محرم نو زور دی نماز دے ٹائم سارے جامع شہادت نوش کر گئے، عصر دی نماز دا ٹائم ہویا تے میری پھپھو زینب نماز پہ پڑھ دیئے۔ فرماندیاں نے پھر ایک قافلہ لٹیا پھٹیا کوفے دے اندر گیا، کوفے تو نکلیا تے دمشق دے اندر گیا، حضرات اتھو نکلیا تے پھر میدان کربلا دے اندر آیا، پھر چلدا چلدا اے مدینہ شریف دے اندر لٹیا پھٹیا قافلہ جدو پہنچیا تقریباً 6 مہینے لگے۔ حضرت امام زین العابدین فرماندے نے میری سیدہ پھپھو زینب آپ دی فرضی نماز تے ایک پاسے رہ گئی، آپ نے تہجد بھی انہاں 6 مہینے وچ کدے نہیں چھڈی، تہجد بھی انہاں 6 مہینے دے وچ آپ نے کدے بھی نہیں چھوڑی، تہجد بھی آپ نے نہیں چھوڑی۔ فرمایا 6 مہینے آپ نماز باقی تے ایک پاسے رہ گئی۔ حضرات ایسا صبر ایمانداری نال دسیا جے جدے اگے بھی لاشاں ہون، جدے پیچھے بھی لاشاں ہون، اگے پتراں دیاں لاشاں تے بتیجیاں دیاں لاشاں ہون، پیچھے غلاماں دیاں لاشاں ہون تے سجے پاسے ویراں دیاں لاشاں ہون تے کھبے پاسے بتیجیاں دیاں لاشاں ہون، او گھر وچ ایک لاش ہوے نا تے بندے نو نیند نہیں آندی۔ واہ سیدہ زینب میں تیرے صبر تو صدقے جاواں۔ حضرات گھر وچ ایک لاش ہوے تے عورتاں وہن کر دیاں نے، بال کھول دیاں نے، سینہ کو بھی کر دیاں نے، پر سیدہ نے انہاں وچوں ایک کم بھی نہیں کیتا، سر سجدے وچ رکھ کے آندیاں نے سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی۔ حضرات حسین علی مقام نو جدو شہید کر دیتا گیا، خیمہ نو اکاں لگ گئیاں، حضرت سکینہ آپ دیاں بالیاں، ایک ظالم آیا انہیں بالیاں کناں وچوں نوچ لئیاں، بالیاں کناں وچوں کھچ لئیاں۔ حضرات تو آڈی تے میری بیٹی ہوئے تو کوئی ظالم اگے ود کے بالیاں اتارے تے آپا کہاں گے خون فوراں حرکت چاہ جائے گا کہ تو ساڑی بیٹی نہ لینج کیتا ہے، ساڑی عزت نہ لینج کیتا ہے، پر پھر بھی مستورات بے پردگی نہیں ہوئی، با پردہ رہیاں نے۔ حضرات حضرت سیدہ سکینہ روندیاں نے، پھپھو اماں ظلم دی انتہا نہیں ہو گئی، ایک ظالم نے اگے ود کے میریاں والیاں بھی لا لیاں نے۔ حضرت سیدہ سکینہ نو گودی وچ لے ہے، حضرت سیدہ زینب فرماندیاں نے میں مغرب دی نماز پڑھی تے سیدہ سکینہ نو گودی وچ پا لیا۔ میرے ویر حسین نے آکھیا سی، فرمایا جس گھر وچ مینوں فرمایا سکینہ تے سکینہ دی ماں نظر نہ آوے مینوں ویڑا سنجا سنجا لگدا ہے۔ فرمایا نہیں زینب تو پھپھی ہے، انہوں فرمایا باپ والا پیار بھی دینا ہی تے پھپھیاں والا پیار بھی دینا ہی۔ فرمایا نہیں سکینہ یتیم ہو گئی میری گودی وچ آ جا۔ حضرت سکینہ پھپھو دی گودی وچ بیٹھیاں نے، ایک آن والی عورت سامنے آ کے کھڑی ہو گئی، آندھی ہے بی بی میں پیالہ پانی دا لے کے آئی ہاں، انہوں نوش فرما لو۔ فرمایا نہیں تو پہلے کتھے رہ گئی ہیں، میرے سارے پیاسے ٹر گئے۔ عرض کیتی بی بی میں محب اہل بیت ہاں، میرا خامد حضرت ہور جامع شہادت سارے تو پہلے نوش کر گیا ہے، میں او دی بیویاں تے میں وقت نو غنیمت جانیا تے اے پانی دا پیالہ لے کے آئیاں، بی بی صاحبہ انہوں نوش فرماؤ۔ حضرت سیدہ زینب نے لیا، آرام دے نال سیدہ سکینہ نو زمین تے لٹایا، ویکھیا کہ میرا پتر حضرت سجاد ایک کی فرد واحد بچے ہے، انہاں دے کول پانی دا پیالہ لے کے گئیاں۔ حضرت ثانیہ زہرہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ پانی دا پیالہ لے کے حضرت امام زین العابدین دے کولو چلیاں گئیاں، جا کے آدیاں نے بھتیجے آؤ پانی پی لے۔ عرض کی تھی پھوپھو اماں تساں کیوں نہیں نوش کیتا؟ فرمایا بے پترا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے، پترا یتیم ہو گیا ہے میں تینوں باپ والا پیار بھی دیواں گی۔
فرمایا پترا پانی پی لے عرض کی تھی پھپھو جے پہلے چھوٹیاں نے پینا ہے میدان کربلا وچ میرے تو چھوٹی میری ہمشیر سکینہ بھی ہے پیالہ لے آتے اپنی ہمشیر سیدہ سکینہ کو لو چلے گئے جا کے آدھے نہیں سکینہ پانی پی لے حضرت سکینہ یا دیا نے میرا تسی تے پی لو فرمایا نہیں پھپھو آدھیا نے پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے تو میرے نالو چھوٹی ہمشیر پہلے پانی تو پیوے گی پھر تیرا ویر زین العابدین پیوے گا نوجوانوں ذرا سینے دے ہاتھ رکھ کے میری گل نو سننا حضرت سکینہ نے پانی والا پیالہ لے لے آؤ انج کر کے شہیداں والے دوڑ پیاؤ فانی ہزارہ فرما دیا نے سکینہ کی طرح جا رہی ہے عرض کر دیا نے پھپھو یہ پہلے چھوٹیاں نے پانی پینا ہے ایک میرا 6 ماہ دا علی اصغر چھوٹا جی ویر پہلے وہ پانی پیوے گا بعد وچ سکینہ پانی پیوے گی حضرت ثانی ہزارہ نے گھٹ کے سینے نال لایا فرمایا نی سکینہ یتیم ہو گئی ہے تیرا بابا بھی حوض کوثر دے جام پیا پیندا ہے تیرا ویر علی اصغر بھی حوض کوثر دے جام پین ٹر گیا ہے جنوں ہوراں پیاں کھڑاں دیاں نے اس خیمیاں دے اندر چھوٹی تو ہے پانی پی لے لوگوں جدو باپ صبح گھرانو جاندے نے نکیاں نکیاں تیاں آ کے پیرانو پھڑ لیندیاں نے آ کے لتھانو جفا مار لیندیاں نے عرض کردیاں نے بابا جو تو ٹر گئے میں نو پیار کون کرے گا فرماندے نے بیٹی میں تیرے واسطے شام کھلونے لے کے آواں گا میں تیرے واسطے پھل لے کے آواں گا میں تیرے واسطے جوڑے لے کے آواں گا انج دیاں گلاں کر کے باپ ٹر جاندے نے کم کرن واسطے لوگو اس تین تے پتا ہے قیامت تکر میرے باپ نے نہیں آنا کی حوصلہ سنا حضرت سکینہ دا حضرت سکینہ دا کی حوصلہ سنا آج بھی عید لنگی ہے باپ کہندہ خبردار میری دھین کو چھڑک نہ مارے باپ جدو سر تے ہوندے نے تیاں دیاں نے بازار دے سارے کھلونے ساڑے واسطے نے پہنا کدے بھی ویرانو فون کر کے نہیں آندیاں ویرا میں نو عید واسطے کپڑے لے کے دے دے میں نو جھوتی لے کے دے دے میں نو فلاں شے لے کے دے دے کیونکہ تیاں دا مان تے ترانوں دا باپ ہی ہوندا ہے حضرت سکینہ نو پتہ ہے قیامت تک میرا باپ نہیں ملے گا وا سکینہ تیرے حوصلے تو قربان ہو جاواں طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی ایک ایک کر کے پیاسے ٹر گئے ان کو دین دنی دے سائیں طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا بیٹھے من رضائیں ایک ایک کر کے پیاسے ٹر گئے لوگوں دین دنی دے سائیں واہ ویلا نہیں کیتا سید زادیاں نے حضرات تی رات دا ٹائم ہے حضرت ثانی زہرہ فرما دیا نے کہ میں عشاء دی نماز پڑھی ورد و وظائف کر کے تے میں ساریاں دے خیمے وچ گئی پر میں نو سکینہ نظر نہیں آئی فرما دیا نے میں بڑا دھیان ماریا پر میں نو چھوٹی سکینہ نظر نہیں آئی ثانی زہرہ فرما دیا نے میں چل دی اتھے چلی گئی جتھے لاشے پہنے ساڑے شہیدان دے آپ فرما دیا نے میں ویکھیا اور لوگوں تیاں ہمیشہ سینیاں تے لیٹ دیاں جے پر سیدہ سکینہ تیرے حوصلے تو صدقے جاواں آپ سینے تے نہیں لیٹیاں باپ تے لتاں آلے پاسے پیران دے وچ لیٹیاں ہوئیاں نے ثانی زہرہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ نے اپنی بھتیجی نو سینے نہ لایا سینے نہ لا کے فرمایا بیٹی یتیم ہو گئی نیتیاں تے سینے تے سوندیاں نے تمہیں سینے تے سوندی رہی
اج لتاں والے پاسے پیراں وچ کیوں پئی ہے؟ عرض کیتی پھوپھو اما میں اپنے باپ دے سینے تو بغیر نیند نہیں آؤندی، اج مینوں نیند نہیں آ رہی سی، میں ایتھے ٹری آئی جا کے اپنے باپ دے سینے تے سونی اچانک میں سینے تے سون لگی میرے باپے دا سینہ تیراں نال چھلنی ہویا ہے، مینوں خالی جگہ نہیں ملی، میں اپنے باپے دے قدماں وچ لیٹ گئی پھوپھو تینوں تے پتہ مینوں باپے دے سینے تو بغیر نیند نہیں آؤندی، پھوپھو میرا تے مان تے تران میرا بابا ہو سی، حضرت سیدہ سکینہ روندیاں نے نالے آندیاں نے ٹر گئے نے دلدار دلاں دے اوے وطنوں چک مہارا بستی سنجی اوے نظری آوے کانڈ دیتی جد حضرت سکینہ رضی اللہ تعالیٰ عنہ روندیاں نے میاں صاحب فرماندے نے باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا اوہ کون کرے رکھوا حالی اگے میاں صاحب فرماندے نے باغا دے وچ ہر یل توتا اوہ پھردا ڈالی ڈالی دے ٹر گئے مالی پھر اللہ یونا دا والی باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے ٹر جان مالی پھر اللہ اونا دا بولو بولو اللہ اونا دا فرماندیاں نے آ نہیں سکینہ سینے نہ لایا تے خیمیاں دے وچ لے کے آ گئیاں حضرات حضرت سکینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو لٹا کے سلا کے سانیے زارہ فرماندیاں نے کہ میرا دل کیتا میں ویر دی لاش تے جاما میرا دل کیتا میں پتیجیاں دیاں لاشاں تے جاما پتہ نہیں کل اتھے رہنا نصیب ہوئے یا نہ ہوئے میں جا کے پیرا دے کے آما سانیے زارہ فرماندیاں نے کہ جدو میں آئی ہاتھ وچ تلوارے میں اپنے ویران دے لاشاں دے اردے گردے پہ پھرنی ایک آن والا کوڑ سوار آیا میں پوچھنی وے تو کون ہے ثانی زارہ رضی اللہ تعالیٰ نے فرمانیاں نے کوڑ سوار آیا میں پوچھنی وے تو کون ہے فرمایا نی زینب اے کی دالاشا ہے فرمایا میرے ویر دالاشا ہے اے کنہ دیاں لاشاں پیانے اے میرے علی اکبر دی لاش اے کنہ لاشا پیانے میرے ویر عباس دالاشا ہے اے کندی جوڑی سیدہ زینب دیاں کھویں آنسو آ گئے لوگو آپ نے عرض کی تھی پوچھن والے میری جوڑی آن تے محمد دی جوڑی اے میرے پتیجے نے اے میرے پانجے نے اے میرے ویران دیاں لاشاں پیاں نے اے ساڑیاں غلاماں دیاں لاشاں نے وے پوچھن والے تو کون انہوں نے نقاب اٹھایا نقاب اٹھا کے فرمایا زینب تسلی نال ویکھ لے زینب تسلی نال ویکھ لے زینب آندیاں نے کوڑ سوار کہن لگاؤ تُد غریب دا میں نانا بچیڑی تیرا پہرا ویکھن آیا آپ عرض کر دیاں نے اس ویلے
کتھے سونا نا جدو اصغر گیا ترہا آیا نانا ہونے آئے جدو میرے ویر عباس دے بازو قلم ہوئے نے ادو کتھے سو جدو میرے علی اصغر دے نازک جے گلے دے اندر تیر ہو دے آئے ادو کتھے سو جدو میرے ویر عباس دے بازو کٹ گئے ادو کتھے سو نانا جدو میری جوڑی قربانی ہوئی ادو کتھے سو نانا جدو میرے ویر حسین شہید کیتا گیا ادو کتھے سو فرمایا نیتیے میں صبح تو لے کے ہن تک یہ تھیرے آوان نی زینب میں دے آخری دم تک جب تک میرے حسین دی لاش زمین تے نہیں آئی انی دیر تک مدینے گیا کوئی نہیں جدو دیاں لاشاں شروع ہویاں نے ڈگنیاں اس وقت تو لے کے حسین دی شہادت تک میں کربلا وچ رہا جدو دیاں لاشاں ڈگنیاں شروع ہویاں نے پہلا شہید ڈگیا ہے تھی حسین تک میں میدان کربلا وچ رہا حضرات پھر دکھڑے بھی انہوں سنا بھی دینے نا جیڑا اپنا ہوئے تو جیڑا پھر دکھڑے ونڈن والا ہوئے جدو بندہ دکھڑے سناندہ ہے تو پھر کی بیت دی ہوئے گی انہوں دکھڑے سنان دا مزہ نہیں آندہ ہونا پھر کی سیدہ زینب دا میں حوصلہ تے جگر سناوا جدے سامنے نانا کھلوتا ہے ثانی زارہ سیدہ زینب رضی اللہ تعالی عنہ فرما دیا نے جدو 11 محرم دا دن چڑھے آنا حضرات لوگوں کلیجہ پھٹ جائے گا فرماندیاں نے اساں ویکھیا یزیدیاں پلیداں بئی مانا نے اپنے آتے نماز جنازہ پڑھیا پر اہل بیت افراد تے کچھ جنازہ پڑھن والا نظر نہیں آ رہا انہوں نے اپنیاں لاشاں تے دفن کر لیاں زمین دے اندر پر اہل بیت دے لاشے زمین دے اتے پہ نے بے گورو کفن انہوں زمین دے اندر دفنان والا کوئی نہیں حضرات 3 دن تے 3 راتاں میدان کربلا دے اندر رہ سارے خیمے انہاں سامان لٹ لیا سادات دا میں کی سناواں جگر تے ہاتھ رکھ کے میری گل سننا حضرات سب کچھ جو لٹ لیا ابن سیاد دا آرڈر آ گیا کہ انہوں میرے دربار دے وچ پیش کیتا جائے کوفے دے اندر حضرت امام زین العابدین دے ہاتھاں وچ ہاتھ پکڑیاں پائیاں بھائی خادم صاحب پیران دے وچ زنجیر پا دیتی گلے دے وچ لوہے دا توق پہنایا گیا اور سب تو جڑا پہلا 40 اونٹنیاں تے اونٹاں دی قطار ہے اور جڑا سب تو اگے اونٹ ہے ان دے اوتے انج کر کے امام حضرت سجاد نو بٹھایا گیا اونٹاں دیاں نگیاں پشتاں تے بیبیاں پاک نو سوار کیتا گیا حضرات امام علی مقام دا سر انور سب تو اوپر نیدے دی نوک تے ٹنگے ہے انہوں نے سر آپس دے اندر تقسیم کر لے 5 سر کوئی لے گیا 7 سر کوئی لے گیا 10 سر کوئی لے گیا انہاں شہیدان دے حضرات جدو انہوں نے سر اپنے آپس تقسیم کر لے جدو سر تقسیم ہو گئے اور سب تو اگے امام علی مقام دا سر انور ہے 40 انج کر کے اونٹنیاں دی قطار ہے چلدیاں ایک جگہ تے انہوں نے پڑاؤ کیتا انہوں نے بھوک لگی بے ایماناں دیوساں نو انہوں نے کیا کہ کوئی اونٹنی ذبح کیتی جائے ایک اونٹنی ذبح کیتی گئی او دا سالن پکایا گیا جدو بے ایماناں دے سامنے آیا نا یزیدیاں دے کھان لگے سارا خون بن گیا اور ان دے وچوں سمیل بدبو آنی شروع ہو گئی حضرت سجاد امام زین العابدین کو لائے آ کے کوڑے مار دے نے نالے پوچھ دے نے اوہ اے کی ہے فرمایا کی ہویا ہے انہاں کہ اسی بڑا وقت لا کے تے سالن پکایا ہے اینڈ تے سالن جڑا ہے شوربہ خون بن گیا ہے وچوں گندی سمیل آنی شروع ہو گئی ہے آپ نے فرمایا کہ تسی کنے نمبر والی اونٹنی ذبح کیتی سی انہاں کہا کہ جڑے 4تھے نمبر تے اونٹنی سی نا انہوں ذبح کیتی سی حضرت امام زین العابدین نے فرمایا او لانتیو او ظالمو او جڑی 4تھے نمبر تے اونٹنی سی نا او دیتے میرا ویر 18 سال دا علی اکبر سوار ہو کے آیا سی فرمایا پاکاں دی سواری ہوئے تے پلیت کھامن اللہ نو گوارا نہیں گزرا تاں واسطے سارا اس طرح بن گیا ہے انہاں پھر کوڑے مارنے شروع کر دیتے حضرات ایک قافلہ چل دیاں
حضرت سیدہ سکینہ انج کھڑیاں ہو کے نا پیچھے اپنے بابا حسین دا سر ویکھ رہی نے. امام علی مقام دا سر انور جتھوں لنگدا ہے قرآن پاک دی تلاوت ہوندی جا رہی. جتھوں سر انور لنگدا ہے قرآن پاک دی تلاوت ہوندی جا رہی. حضرت سکینہ اچانک امام علی مقام دا سر انور زمین تے آیا. کوفیاں نے انہاں یزیدیاں نے بڑا اٹھان دی کوشش کی تھی کہ سر انور نو اٹھایا جائے لیکن سر انور چکیا نہیں جا رہا. آ کے حضرت امام زین العابدین انہوں نے کوڑے لگا کے آندے نے او زین العابدین جی تیرا بابا نیزے دے چڑھ کے قرآن پڑھ سکتا ہے تے اے بھی دس سکتا ہے کہ میرا سر انور کیوں نہیں چکی ج رہا. جا اپنے بابے نو کہے. حضرت امام زین العابدین ہاتھ بن کر کی تھی بابا تہاڈا سر انور کیوں نہیں اٹھایا جا رہا. فرمایا پیواں نو دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے. فرمایا انہاں اونٹاں دی قطار وچ سب تو آخر تے میری دھی سکینہ سی جیڑی فرمایا کھڑی ہو کے باپ دا فرمایا سر ویندی سی. میری بیٹی دا سر میری بیٹی زمین تے آ گئی ہے. فرمایا اونوں اٹھاؤ میری بیٹی سوار ہو جائے گی حسین دا سر آپ ہی چکیا جائے گا. فرمایا حسین دا سر آپ ہی چکیا جائے گا. حضرت ذی وقار چلدیاں ایک عیسائی دا گرجا آیا. رات دا ٹائم ہے. ان آپس وچ مشورہ کیتا کہ ساڈے کول کوئی سر لے نہ جائے. رات دا ٹائم ہے. وہ عیسائی کہندا کہ میں اپنے گرجے دے وچ انجیل پہ پڑھنا. انجیل پڑھدیاں اچانک میں دھیان ماریا ایک نور دی شعاع نکلی آسمانہ تک جاندی ہے پھر آسمانہ وچ جا کے غائب ہو جاندی. فرماندے نے میں سجے کھبے دھیان ماریا تے مینوں ایک لوٹا پوٹا قافلہ نظر آیا اور مینوں ایک سر انور نیزے دی نوک تے نظر آیا. عیسائیاں دا پادری کہن لگا میں انجیل نو چھوڑیا انجیل نو چھوڑ کے قافلے والیاں کولوں آیا. قافلے والیاں نو کہنا لگا ایک دا سارے جدے سر وچوں قرآن دی تلاوت جاری ہے. ایک دا سارے جدے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے جدے وچوں نور دیاں کرناں پیاں نکلدیاں نے. حضرت جدو راہب نے انہاں پوچھیا اس پادری نے انہاں پوچھیا قافلے والے کہنے لگے تو کی لینا ہے کہ اج رات واسطے مینوں سر دے دیو. انہیں آکھیا سانو انعام کی دیویں گا. آکھیا گیا تینوں انعام دیتا تانوں انعام دیتا جائے گا میں تانوں 1000 دینار دیواں گا لیکن شرط رات دا جھٹ سر مینوں دے دیو. 2 تھیلیاں 500 دینار پا کے انہاں دے حوالے کیتیاں. اس پادری نے سر لیا لے کے اتے چلا گیا اپنے گرجے دے اندر. اتھے جا کے میرے امام دا چہرہ صاف کر جائے روئی دے نال انج کر کے خون صاف کر جائے کدے گرد و غبار سر وچوں لاندا ہے. سارا سر صاف کر کے ایک اونچی جئی جگہ تے رکھیا. پادریاں دے میں ویکھیا کٹیا ہویا سارے اس سر وچوں قرآن دی تلاوت جاری اندے وچوں قرآن دی تلاوت جاری ہے. پادری کہنے لگا میں ویکھیا قرآن پڑھیا جا رہا. اللہ دا قرآن وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ. قرآن دی تلاوت دی آواز آ رہی. پادری نے سارے رشتہ دار بلا لے سارے سے سر انور دے اردے گردے حلقہ بنا کے بہ گئے. ساری رات سر حسین جو تلاوت سنی جا رہے لوگوں. ساری رات سر حسین جو تلاوت دی آواز آدھی رہی. جدو تہجد دی نماز دا ٹائم ہویا انہاں ویکھیا سر حسین وچوں نور دیاں شعاواں پیاں نکل دیاں نے آسماناں دے اندر جا کے غائب ہو جاندیاں نے.
سامنے پادری اٹھ کے کھڑا ہو گیا ہاتھ بن کے آندا سرے حسین تے تیرے وچوں تلاوت قرآن جاری ہو سکتی ہے میں تینوں گواہ بنا کے تیرے نانے دا کلمہ پڑھنا چاہنا وا قیامت والے دن اپنے نانے دی بارگاہ وچ میری شفاعت کرا لویں سرے حسین نو سامنے رکھ کے کلمہ پڑھیا جدوں دن دہاڑا چڑھیا سرے حسین لے کے جا کے کوفیاں دے سامنے پیش کیتا یزیدیاں نو دے دیتا نالی اونچی اونچی کلمہ پڑھنا شروع کر دیتا ہونا آکھیا تو کلمہ پڑھ لیا ہے سچی دسیا جے کون ہے یہ قوم دے باغی نے یہ پادری کہن لگا مینوں باغی نہیں لگ دے مینوں تے مسجد نبوی دے نمازی لگ دے باغی نہیں لگ دے مسجد نبوی دے نمازی لگ دے نے اوہ ظالم ہوئے کون ہے اوہ نیا کیا یہ دا نام حسین ہے یہ ساڑھے نبی دا نواسا حسین ہے یہ تے باب دا نام حیدر قرار ہے یہ تی ماں دا نام فاطمہ زہرہ ہے اوہ نیا کیا ظالم ایڑیاں نسبتاں جانو حیاؤ نہیں آیا اوہ نیا کیا تو کلمہ کی میں پڑھیا ہے پادری کہن لگا یزیدیو ایتی اپنے اپنے نصیبان دی گلے تو ساں کلمہ پتہ نہیں کتے کلوں پڑے آئے میں نو راتی آگے حسین دا نانا کلمہ پڑھا میں نو راتی آگے حسین دا نانا کلمہ پڑھا گیا ہے حضرات فرمایا میں نو راتی آگے حسین دا نانا کلمہ پڑھا گیا ہے میں تحدیث نعمت دے طور تے راتی الحمدللہ حافظ عمران آسی صاحب قصور تشریف لے آئے پھر علیحدگی جو ملاقات ہوئی پھر آپ نے سبق سنیا پھر دستار بنی فرمایا پترا جدو میرے پیر نے میرے سر تے دستار بنی سی نا تو فرمایا اونا آکھیا سی چورے دے تاجدار نے کہ لالچ نہیں کرنا تے پگ دی لاج رکھنی ہے تو شگرد میرا بننا پیا پترا پگ دی لاج رکھنی ہو لالچ نہیں کرنا عالم دین ہی ہوندے نے لوگ جو مرضی کہن لیکن جو راتی میں انہاں کل بیٹھ کے ادھا گھنٹا جو سکون حاصل کیتا ہے نا واقعی جڑا امام علی مقام حضور دی آل دا ذکر کرنے والا ہوئے نا اصحاب دا ذکر کرنے والا ہوئے او قبران میں جا کے بھی زندہ ہوندا ایک ایسی چاشنی راتی الحمدللہ نصیب ہوئی آپ نے فرمایا کہ اے اپنے اپنے نصیب تے مقدر دی گالے تو ساں کلمہ پتہ نہیں کدے کولو پڑھے ہے مینوں راتی آکے حسین دا نانا کلمہ پڑھا گیا ہے حضرات چلدا چلدا قافلہ کوفے پہنچیا ابن زیاد دے دربار دے اندر جدو ابن زیاد دے دربار وچ پہنچا ابن زیاد کہنے لگا اے منڈا کون ہے ہاتھ وچ ہاتھ کڑیاں پیراں وچ بیڑیاں انہاں کہا جی اے آخری حسین دا پتر بنج گیا اے دا نام علی الاوسط زین العابدین ہے انہاں کہا انہوں بھی قتل کرو ثانی زہرہ با پردہ کھڑیاں ہو گئیاں آپ نے فرمایا ظالمہ مینوں نہیں پتہ قیامت کدوں آنی ہے جے اے دا وال بھی ونگا ہو گیا نا اے دے تو ساڑی نسل چلنی ہے جے آج میرے پتر علی الاوسط زین العابدین دا وال بھی ونگا ہو گیا پتہ نہیں قیامت کدوں آنی ہے میں انج دی دعا کران گی بد دعا دیواں گی قیامت آن تو پہلا قیامت آئے حضرات جدو پھر سیدہ پاک نے خطبہ پڑھیا انہوں گل نہ آئی انہاں کہا انہوں فوراً لے جایا جائے دمشق یزید دے دربار دے اندر جدو یزید دے دربار وچ لے کے ٹرے نے اس قافلے نو تے رستے وچ رات پہ گئی خولی کہنے لگا ہون کی کرنا ہے انہاں کہا سرے انور تیرا گھر قریب ہے تو لے جا کدے راتی آپ نے کل کو کھو کے نہ لے جائے میں کتاباں وچ پڑھے ہے تقریباً 600 میل کوفے تو ملک شام ہے کنا 600 میل جدو انہوں نے ویکھیا نا کہ جتھوں بھی سر لگ دے تے ایک قرآن دی تلاوت کردہ جا رہے ہیں لوگ کی پچھن تے مجبور ہو جاندے نے تے اسی دسن تے مجبور ہو جانے ہیں جتے تے قرآن نازل ہویا ہے اے او دا دوتر ہے تے سارے حالات ساڑے خلاف آندے نے میں کتی او نہ ہوئے حالات سارے ساڑے خلاف ہو جان او پٹھیاں رستیاں تو لے کے گئے جڑا تقریباً 600 میل دا فاصلہ 8 تو 900 میل فاصلہ تے کرنا پیا اونٹاں دیاں ننگیاں پشتاں تے سادات سیدزادیاں نو بٹھا کے حضرات یہ جدو لے کے گیا نا کر
انہیں کہا میری بیوی محب اہل بیت ہے جی انہوں پتہ لگ گیا کہ اے سر حسین ہے تو میرا کی بنے گا بالآخر انہیں کہا کہ میں منہ ہنیرے نکل گا جدو منہ ہنیرے لے کے نکل جاواں گا جدو تہجد پڑے گی انہیں سر انور نو لیا تے لے کے تنور دے وچ رکھیا جدو تنور وچ رکھیا تے آپ بے ایمان سو گیا پچھلی رات دا ٹائم ہویا جہنمی خامد جنتی بیوی تہجد واسطے اٹھی تہجد پڑھنے لگی ہے تو وضو کیتا وضو کر کے گھر دے سین وچ ویکھیا اس تنوری دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے اس تنور وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے جدوں انہیں اتوں انج کر کے پردہ چکیا ویکھیا وچ سر حسین جدی زیارت واسطے حضرت خدیجہ بھی آئیاں نے حضرت آسیہ بھی آئیاں نے حضرت رقیہ بھی آئیاں نے حضرت سارہ تے ام کلثوم بھی آئیاں نے حسین دی اماں زہرا بھی آئی ہے اپنے خامد نو ٹھوکر مار کے آندی ہے اٹھ بے ایمانہ کتھے گیا اسے اسے قوم دے باغیاں نال جنگ کرنے گیا اسا اسے پھر کی ہویا اسے اسی غازی بن کے لوٹے انہاں نو شکست ملی کنوں پھڑ کے جدو تنور تے لے گئی آندی وے اے قوم دے باغی نے جدے سر وچوں نور دی لاٹ نکل دی سیدھی اسمانہ وچ جا کے غائب ہو جاندی ہے وے عقل دے انیا جڑے باغیوں نے ایڈے سونے چہرے نہیں ہوندے آکھن لگا تو چاندی کی ہے کہن لگی اج تو بعد تو میرا خامد کوئی نہیں میں تیری بیوی کوئی نہیں کہ تو شریل آدنال میری بیوی ہے اجے میں تینوں طلاق نہیں دیتی آکھیا وے ظالمہ جدو جدا جدا مذہب ہو جان پھر طلاقاں بھی ہو جاندیاں نے آج تو بعد میں تیری بیوی کوئی نہیں وے ظالمہ میں پچھلے سال حج تے گئی کعبے دا طواف مکمل کیتا طواف مکمل کرن تو بعد حجر اسود نو چومن لگی اچانک آواز آ گئی لوگو نبی دا پوترا حسین آیا جننے بھی لوگ حجر اسود نو چومن والے سن ادھروں اٹھ کے حسین دی زیارت کر دے کوئی ہاتھ چمدا ہے کوئی پیر چمدا ہے بے ظالمہ حجر اسود نو تے نبی ایک باری چمیا ہے حسین نو 7 یا 8 سال نبی چمدا رہا فرمایا وے ظالمہ حجر اسود نو تے نبی ایک باری چمے ہیں حسین ہوئے جنوں بار بار 7-8 سال نبی چمدا رہے حضرات گل مقامہ انج کر کے ایک بازار دے وچوں نکلیا شہر دے ایک بی بی آ گئی جدو بی بی آئی نا لوگاں نے کھجوراں سٹیاں حضرت سیدہ سکینہ دے منہ دے وچ کھجور آ گئی ثانیہ زہرا نے ویکھیا نا تے بزرگو اگے ود کے تے انہیں انج کر کے سیدہ پاک نے انگل مار کے تے کھجور باہر کڈی فرمایا اسی سیداں سے سیداں دے صدقہ نہیں سیداں دے صدقہ نہیں لگدا ہو سکدا صدقے دی کھجور ہوئے فرمایا عرض کیتی پھوپھو بڑے دن ہوئے نے نہ پانی ملے ہے نہ روٹی ملی ہے تے میں نو بھوک بڑی لگی ہے فرمایا سکینہ صبر کیتے ہی تے صبر کر فرمایا تیرے نا دیاں سبیلاں قیامت تک ساڈے غلام لاندے رہن گے تیرے نا دیاں سبیلاں لگ دیاں رہن گیاں حضرات ایک بی بی نے سنیا نا کافلہ آیا لٹیا پٹیا اپنے گھر دے وچوں سکے ٹکڑے لے تے آندی ہے کہ میں اس عورت نو ملنا ہے جڑی اس عورت دی سپہ سالار ہے انہاں دسیا او ثانیہ زہرا با پردہ نے آ گئی آ کے کول آ کے آندی ہے بی بی میں نو لگدا ہے تو بڑیاں مصیبتاں وچیں لگدا ہے بڑیاں تکلیفاں دے وچیں یہ آہو تو میں نو لگدا ہے تو انہوں بھوک تے پیاس بھی بڑی لگی ہوئے گی فرمایا آہو تو ساڑھے درد ونڈن آلی ہے ساڑھے تے درد کسے بھی ہون تک نہیں ونڈے تو کون ہے آکھیا بی بی میں نو انج لگدا ہے جی میں تو مدینے دی رہن والی ہیں
ਨੀ ਕਾਫਲੇ ਦੀ ਸਿਫਾ ਸਲਾਰ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਵਿੱਚੋਂ ਮਦੀਨੇ ਦੀ ਔਰਤ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਜ਼ਹਰਾ ਦੀ ਝਲਕੀ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਸੂਰਤ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਗੱਲ ਕਰ, ਕੀ ਕਰਨਾ ਚਾਹਨੀ ਹੈ? अम्मा बीबी बोल के कहने लगी सैयदा फातिमा ज़हरा दी मदीना शरीफ के अंदर नुकरानी सा। एक दफा सैयदा फातिमा ज़हरा ने मैनू कोल बिठाया, बिठा के फरमा दिया ने तू साडी गुलामा एक वेला आवेगा तेरे कूफे दे अंदर लुटिया पुटिया काफला आवेगा, तेरे को जो हो सके और काफले वालियां दी खिदमत कर लवी, क़यामत वाले दिन अपने हुजूर को जन्नत मैं लेके देवाऊंगी, मैं तो खिदमत करने वास्ते आई हाँ। सैयदा फातिमा ज़हरा दी मैनू आप दी वसीयत याद, सानिया ज़हरा रो के फरमाया नहीं फातिमा ज़हरा नू जाननी है मैं उन्हां दी कनीज़ साऊं, उन्हां दे घर दी नुकरानी साऊं, उन्हां दे बच्चियां दे कोई हालात भी दस, एक उन्हां दा पुत्र हसन सी, एक हुसैन सी, एक इमामे मोहसिन सी, उन्हां दियां धीआं भी सन जिन्हां दे विचों हज़रत ज़ैनब नूं मैं गोदी चुक के खिडांदी रही हाँ। सानिया ज़हरा दा कलेजा फट गया, आप दी चीख निकल गई, आपने फरमाया अम्मा जिस ज़ैनब नूं गोदी चुक के खिडांदी रही है ओ ज़ैनब जो कि मैनू आख दे, ज़ैनब नूं गोदी चुक के खिडांदी रही है लोग मैनू ज़ैनब आंदे ने। हज़रात सारा कुछ छड़िया, काफला चलदा चलदा यजीद के दरबार के अंदर पहुँच गया। जो यजीद के दरबार पहुँचन लगा ना, इन्हें 40,000 की फौज कलाई के जाओ जेड़े मेरे गाजी ने, जेड़े मेरी जमात के लोग ने, यजीदी ने, उन्होंने प्रोटोकॉल दे के ले आओ, और जेड़े वो लोग ने जिन्हां दे सामने मैनू फतह हुई है उन्हां दी जिल्लत रसवाई वास्ते ढोल तमाशे और गाने बाने बजाओ। हज़रात ढोल बजने शुरू हो गए, गाने बाजे, लुडियाँ पानियाँ शुरू हो गई। यजीद की जित उते ये काफला चलदा चलदा जदों यजीद के दरबार में पहुंचा ना, यजीद ने कहा सरे हुसैन मेरे सामने ले आया जाए। सरे हुसैन को तश्त विच रखे है, थाल विच रख के जदों सामने पेश किया गया, यजीद पलीद बेईमान ना हंजार इंसान ने, इनू इंसान कहना भी इंसान की तौहीन है, इंज करके छड़ी मारी। सामने हजरत अबू बरजा गालबन सियाबी रसूल बैठे सन। आपने फरमाया जालमा हया कर, जिन्ना लबां ते छड़ी मारना पे मैं कई बारी वेख्या हुसैन दा नाना इन्हां लबां नूं चुमदा ही रहिंदा हुंदा सी। बेईमान यजीद कहन लगा जे तू सियाबी नाना होंदा ते मैं तेरी धौन ला छड़नी सी। सियाबी रसूल ने फरमाया जालिमा सियाबी होने का तेनों बड़ा एहसास है, नवासा होने का कोई एहसास नहीं। फिर जो खुतबा दिता इमाम ज़ैनुल आबिदीन ने, यजीद कहने लगा बस बस चुप कर, मैं जित गया, वेख तेरा बाप का सर मेरे सामने पे हार गया। आपने फरमाया अच्छा। उधरों अजान शुरू हो गई। जो अजान शुरू हुई ना, हज़रत इमाम ज़ैनुल आबिदीन जदों मुअज्जिन ने आख्या शहादु अन्ना मुहम्मद रसूलुल्लाह, फरमाया अल्लाह वास्ते एक बारी रुक, मेरे नाने दा तू भी कलमा पढ़िया, अज यजीद दा तू हमैती बने, एक बारी रुक जा। जो मुअज्जिन रुकिया, आपने फरमाया यजीद पलीदा सही सही दसी, अजान विच तेरे नाने दा नाम या मेरे नाने दा? कहन लगा ये ते तेरे नाने दा नाम है। फरमाया जालिमा तू चाहता सै अजाना बंद हो जावन, तू चाहता सै इस्लाम असल हालत में ना रह जाए। आ वेख अज मेरा बाप जित गया है, अजाना मेरे नाने दियाँ हो रही ने। ओ यजीदा तू क़यामत तक मिट जाएगा, मेरा बाबा अज भी हुसैन बादशाह है, क़यामत तक हुसैन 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 होती रहेगी। हजरात फिर हजरत सज्जाद ने खुतबा दिता, मैं किताबों में पढ़िया जी इन्हें काली पट्टी बन ली। काली पट्टी बन के इन्हें जो वेख्या कि एडा खुतबा, ये तो सारे लोग ने, सारे लोगों ने उठ के मैनू जुतियां मारनियां ने। काली पट्टी बन के इस बेईमान ने पिटना शुरू कर दिता। हजरत सज्जाद ने मिंबर ते बह के फरमाया जालिमो जाओ पिटदे ही रहोगे, फरमाया पिटदे ही रहोगे, तुसा मेरे बाबे नू शहीद कीते। हजरात जदों इन्हें वेख्या कि हालात सारे मेरे
خلاف ہو رہے ہیں۔ حضرت نعمان بن بشیر جو محب اہل بیت سی، جنہاں نو کوفے تو معزول کیتا گیا، جڑے کوفے دے گورنر سن، انہاں دی ڈیوٹی لائی کہ تسی انہاں نو لو اور مدینہ شریف پہنچاؤ۔ حضرات پھر اے یزید پلید بے ایمان انہیں مدینہ شریف تے حملہ کیتا۔ ڈاکٹر صاحب کی بلا مدینہ شریف مسجد نبوی شریف بے ایمان نے گھوڑے بننے، او ممبر رسول دے نال انہیں گھوڑے بننے، ممبر رسول دے نال اندے گھوڑیاں نے لتاں بھی کیتیاں تے پیشاب بھی کیتے۔ اج کئی لوگ لگے پھر دینے جی حسین جی او یزید ساڈا ہے، بڑے یزید دے طرفدار نے۔ پھر انہیں کعبہ شریف تے حملہ کیتا، کعبہ شریف نو جلایا اس بے ایمان نے، اور مدینہ شریف دیاں عورتاں پاک باز 3 دن تے 3 راتیں نے اپنے لشکر تے حلال کیتیاں، 700 جید صحابہ نو شہید کیتا، 1000 تابعین نو شہید کی کروایا اس بے ایمان نے، حل چل مچا دیتی۔ میرے نبی نے فرمایا دجال نو بڑی طاقت ہوئے گی، پوری روئے زمین تے پھرے گا، پر میرے رسول نے فرمایا میرے مدینے نہیں آوے گا، اے ظالم دجال تو بھی کوئی اگاں والی شے۔ حضرات انہیں مدینہ شریف تے بے حرمتی کی تھی۔ لوگ سانو آندے نے کہ تسی یزید دا حال نہیں دستے، پھر یہ دے نال کی ہویا؟ انہوں ایک کینسر دا پھوڑا نکلیا، ایک کمرے دے وچ باندے کینسر دا پھوڑا نکلیا۔ بعض نے لکھیا کہ انہوں درد کولانج ہوئی، پانی منگدا ہے کوئی پانی دین والا کوئی نہیں، سکا پتر پانی نہیں دیندا، بیوی پانی نہیں دیندے، بچے پانی نہیں دیندے۔ 3 دن تو بعد بے ایمان تڑپدا ہویا اسے کمرے دے وچ مر گیا، تے بوت سمیل کوئی دوروں بھی نہ لگے جس کمرے دے وچ بے ایمان سی۔ اور ابن زیاد جڑا ایندا مشیر خاص سی، اس بے ایمان پھر حضرت مختار سقفی جنہاں نے پھر بعد انہاں دا معاملہ بہرحال ہو گیا جو ہویا، یہ مختار سقفی نے پھر چن کے ساریاں نو قتل کیتا۔ عبید اللہ بن زیاد دا سر لا کے رکھیا، جدو سر لا کے سامنے رکھیا لوکی آندے نے اسی ویکھیا ایک بہت بڑا سپ آیا، انج کر کے عبید اللہ بن زیاد دیاں اے ناساں دے وچ وڑیا، انج وڑ کے تے منہ دے تھانی نکل آیا، پھر منہ وچ گیا، پھر ناساں دے تھانی نکل آیا۔ لوکاں نے ویکھیا جڑے حضور دی آل نو شہید کرن والے سن انہاں دا انجام بڑا بھیانک ہویا۔ آؤ گل مکدی مکا دیاں، جدو لوٹا پوٹا قافلہ مدینہ شریف دے اندر آیا، حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے لوگاں نو پتہ چلا، سارے مدینے دے لوگ بارے آ گئے، حسین مکے تے کربلا وچوں واپس آ رہے، ام سلمہ نو سارا ہی پتہ سی، میرے نبی نے پہلے خبر دے دیتی سی، کچھ مدینے دے لوگاں نو پتہ چلیا حسین بادشاہ نو شہید کر دیتا گیا۔ او لوگو کیڑا حوصلہ رکھ کے سناوا، جدو قافلہ مدینے وچوں نکلا سی 40 سواریاں تے مشتمل سی، ہن کوئی بندہ انہاں وچ نظر نہیں آ رہا، نہ حسین نظر آ رہے، نہ غازی عباس نظر آ رہے، نہ علی اکبر نظر آ رہے، نہ علی اصغر نظر آ رہے، نہ انہاں وچ آن تے محمد نظر آ رہے، نہ ابو بکر بن علی نظر آ رہے، نہ عمر بن علی نظر آ رہے، سارے میدان کربلا وچ جام شہادت نوش کر گئے۔ ثانی زہرا دی بھتیجی حضرت سغرا یادیاں نے پھپھو میں اپنے ویر 6 ماہ دی علی اصغر واسطے کپڑے بنا کے رکھے نے، میرا ویر کتھے وے؟ ثانی زہرا دیاں چیخاں نکل گئیاں، اور لوگوں مدینے وچ قیامت سغرا نازل ہو گئی۔ مدینہ شریف دے لوگ انج تاڑا مار مار کے روندے نے، نالے پوچھ دے نے سکینہ ہو بابا کتھے، نی زینب تیرا ویر حسین کتھے وے، نی زینب تیری آن تے محمد دی جوڑی کتھے وے، توڑی جماعت دا علمدار عباس کتھے وے، اج کوئی نظر نہیں آ رہا۔ حضرت ثانی زہرا فرمایا ساڈا رستہ چھوڑو، میں ساریاں تو پہلے ساریاں گلاں اپنے نانے نو سناواں گی۔ نانے دے روزے تے چلیاں گئیاں، جا کے کلاوے وچ لے لیا، آندیاں نے نانا میں زینب آئی ہاں، اج ویر حسین کوئی نہیں، روندیاں نے نالے آندیاں نے سناواں کی میں درداں دی کہانی یا
سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناوا کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی لوگوں سچی پوچھو میرے نبی دی قبر حرکت وچے آ گئی ابو بکر صدیق دی قبر بھی حرکت وچے آ گئی عمر فاروق دی قبر بھی حرکت وچے آ گئی آسمان دیاں حورا رو رہیاں جنت فرشتے رو رہے لوگوں زمین بھی کمب گئی آسمان بھی رو رہے ہو بلکہ سچی پوچھو آج تسی نہیں حسین دے غم وچ روندے حسین دے غم وچ جن بھی روئے نے حسین دے غم وچ چرندے تے پرندے بھی روئے نے حسین دے غم وچ جانور بھی روئے نے میں کتاباں وچ پڑھیا جڑا حضور دی آل دے اے جڑا گلاں سن کے اکھاں وچ انہاں دی محبت دا ایک آنسو آیا گیا انہاں تے جہنم دی اگ حرام ہو جاندی انہاں تے جہنم دی اگ حرام ہو جاندی حضرات اگلا جمعہ ماہ سفر چاہ رہے ہیں میں کوشش کیتی کچھ منٹ تو اٹھتے لے تاکہ اگلا جمعہ